جی، پنجابی دی ونڈ نامنظور کانفرنس دے وچ اج اسی سارے لوک موجود آں تے ساڈے نال مہمان نیں، اچیچے پروہنے نیں، تے میں چاہواں گی ایہناں دا تعارف تہاڈے نال کروائیے تے ایہناں کولوں پچھیے کہ پنجابی دا کی مستقبل اے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام جی طاہر ملک اے تے میں صحافی آں، جرنلسٹ آں تے جرنلزم میں پڑھانا وی آں۔ میں صحافت کہہ لوو پنجابی زبان وچ ہی کہ صحافت کرنا وی آں تے صحافت پڑھانا وی آں۔ ایہہ میرا تعارف اے۔ صحافت دا تے تعارف ہو گیا، تے تسی پنجابی دے بارے چ کی کہو گے؟ اونج تے تسی بڑے سوٹڈ بوٹڈ ہو کے آئے او۔ اونج تے اج دا پروگرام سی، دھوتی لاچا ہونا چاہیدا سی، لیکن تسی چلو سوٹڈ بوٹڈ ہو گئے، لیکن پنجابی دے وچار تہاڈے کی؟ دیکھو، مسئلہ کوئی پنجابی کوئی خاص چیز نہیں، اصل چیز ایہہ اے کہ انسان جیہڑا وی دنیا چ اے، اوہ جیہڑی زندگی دی جیہڑی سوجھ بوجھ اے، جیہڑی زبان توں لیندا اے، اوہنوں جیہڑی وراثت ملدی اے، اوہنوں اوہدی ماں بولی کہندے نیں۔ کیونکہ میں سمجھنا کہ پنجاب دے جیہڑے لوک پیدا ہوندے نیں، اوہناں دی زبان ایس گلوں پنجابی ہونی چاہیدی اے کہ ہر زبان دا جیہڑا تجربہ ہوندا اے، اوہناں دی نفرتاں، محبتاں، اوہناں دے کھیل، اوہناں دیاں روایتاں، اوہناں دیاں سوچ، اوہناں دی سیاست، اوہناں دی تاریخ، اوہ زبان جیہڑی اے نا، کس طرح جس طرح اسی مٹھیائی نہیں لیاندے، مٹھیائی اک ڈبے چ بند ہوندی اے، تے زبان جیہڑی اے نا، اوہ اک ڈبہ اے جیہدے چ ساری تاریخ ہوندی اے کسے وی زمین دی۔ تے میرا خیال اے کہ اگر میں ایتھے کھلوتا، میں کیونکہ لاہور جمیا تے میں پنجابی آں، تے میرا خیال اے کہ اگر میں پنجاب دا 5000 سال دی جیہڑی تاریخ اے، ایتھوں دے جیہڑے رواج نیں، ایتھوں دے جیہڑے لطیفے نیں، ایتھوں دیاں جیہڑیاں گالاں نیں، ایتھوں دیاں جیہڑیاں محبتاں نیں، ایتھوں دیاں جیہڑیاں نفرتاں نیں، اوہ میں کس طرح ٹچ کر سکنا؟ اوہ مینوں پنجابی زبان سکھنی۔ ایہہ گالاں گھیو دیاں نالاں؟ لازمی اے، کیونکہ پنجابی اک ایسا کلچر اے جیہدے وچ بڑا ودھ اے، ایہدا کوئی بڑا ایکسپریشن اے۔ کیونکہ میں چند اک خوش نصیب انساناں چ شامل آں جنہاں نے بڑا ٹریول کیتا اے، کافی دنیا میں دیکھی اے، بڑے ملکاں چ گیا۔ تے میں سمجھنا کہ پنجابی شاید کلچر ایسا اے یا زمین ایسی اے، بڑا اظہار والا اے۔ اج تسی دیکھو نا کہ انڈیا دے وچ کوئی وڈی فلم نہیں جیہدے وچ پنجابی گانا نہ ہووے۔ اوہدی وجہ ایہہ نہیں کہ باقی زباناں نہیں، اوہدی وجہ کہ پنجابیاں کول جیہڑا اظہار اے، جیہڑے الفاظ نیں، جیہڑی شدت اے، اوہ گال دی صورت ہووے یا گیت دی صورت وچ ہووے، اوہ پنجابیاں کول بہت ایڈوانٹیج اے۔ کوئی پنجابی دا شعر آندا تہانوں؟ میں شعر، تسی اوکھا سوال میرے تے کر دتا اے۔ پنجابی دا شعر کی ہن میں تہانوں سناواں؟ کہ بس میں ایہی کہہ سکنا، مینوں بلھے شاہ دی اوہ گل بڑی چنگی لگدی اے، کی جاننا میں کون بلھیا۔ کافی اے میرے لئی اک شعر۔ آ ویکھو نا، میں اینی گردن اچی کر کے تہاڈا انٹرویو کیتا وے، تے فیر تسی اینا تے کرو نا کہ شعر ہی سنا چھڈ دے۔ تے چلو جی ناظرین، ایہناں دا بہت بہت شکریہ جنہاں نے میری گردن تھکائی اے جی۔